جھنڈیاں اتے کون بناندا اے روٹی دی تصویر؟ بہت شکریہ، بہت شکریہ۔ رائفل، خنجر، راکٹ لانچر، تلواراں یا تیر، جھنڈیاں اتے کون بناندا اے روٹی دی تصویر؟ روشنی دے ویریاں دے کہن تے۔ واٹس ایپ جے کوئی وی تہاڈا۔ روشنی دے ویریاں دے کہن تے، جگنوآں پچھے جے ڈھینا پین تے، او منہ تیرے وچ جیبھ ہے جے دوستا، لکھ دی لعنت ہے تیرے چپ رہن تے۔ بہت شکریہ، بہت شکریہ۔ اج تسیں چل جاؤ، میں سٹاپ کر داں۔ روشنی دے ویریاں دے کہن تے، ویریاں دے کہن تے، جگنوآں پچھے جے ڈھینا پین تے، منہ تیرے وچ جیبھ ہے جے دوستا، او لکھ دی لعنت ہے تیرے چپ رہن تے۔ بہت شکریہ۔ اک ہور شعر جے، دو شعر۔ اکھیاں میٹ کے کمبن نالوں، اکھیاں میٹ کے کمبن نالوں، اکھیاں کھول کے مریا جائے۔ اکھیاں میٹ کے کمبن نالوں، اکھیاں کھول کے مریا جائے۔ چپ رہ کے وی مر جانا اے، جھلیو بول کے مریا جائے۔ بہت شکریہ۔ چپ رہ کے وی مر جانا اے، جھلیو بول کے مریا جائے۔ اور شعر ویکھنا دو کامریڈ کہ توں دھرتی تے بوجھ حکیما، توں دھرتی تے بوجھ حکیما، میں دھرتی دی تھمی۔ میرا آدم راٹھ کہاوے، تیرا آدم کمی۔ توں دھرتی تے بوجھ حکیما، میں دھرتی دی تھمی۔ تیرا آدم راٹھ کہاوے، میرا آدم کمی۔ اور پیراں نوں زنجیراں لے کے بہہ گئیاں، پیراں نوں زنجیراں لے کے بہہ گئیاں، ذہناں نوں تقریراں لے کے بہہ گئیاں۔ تقریراں لے کے بہہ گئیاں۔ پہلے ٹر پیندے نیں پٹھے پاسے نوں، فیر کہندے تقدیراں لے کے بہہ گئیاں۔ پہلاں ٹر پیندے نیں پٹھے پاسے نوں، فیر کہندے تقریراں لے کے بہہ گئیاں۔ ویر جی، شکریہ۔ اک شعر ویکھنا کہ سواد لے نہ سکے ماسا کو وی قریبی دا، سواد لے نہ سکے ماسا کو وی قریبی دا، میں کی کراں تیرے ہونٹاں دی بدنصیبی دا۔ میں کی کراں تیرے ہونٹاں دی بدنصیبی دا۔ صابر، بچہ اک ہے، چھوٹا جیہا بچہ ہے، پیریں جتی نہیں ہے اوہدے نا، اکھیں ویکھن دا واقعہ۔ اور مٹھائی والے شو کیس نوں چم رہیا۔ سواد لے نہ سکے ماسا کو وی قریبی دا، سواد لے نہ سکے ماسا کو وی قریبی دا، میں کی کراں تیرے ہونٹاں دی بدنصیبی دا۔ اک ادھی نظم، فیر اس توں بعد اجازت چاہواں گا۔ واہ واہ۔ جا سرمائے دار چڑیلے، جا سرمائے دار چڑیلے، قرضے دے وچ پھسیا ہویا سر دا اک اک وال۔ قرضے دے وچ پھسیا ہویا سر دا اک اک وال، گلیاں وچوں کچرا چگدے ہیرے ورگے بال، سڑکاں اتے روڑھی کٹے چاندی جیہی مٹیار، ہسی جاون مار کھڑاکے درہم تے دینار۔ گلیاں وچوں کچرا چگدے ہیرے ورگے بال، سڑکاں اتے روڑھی کٹے چاندی جیہی مٹیار۔ ہسی جاون مار کھڑاکے درہم تے دینار، محنت کر کے زخمی ہوندے سونے ورگے ہتھ، او جا سرمائے دار چڑیلے ساڈے مگروں لتھ۔ جا سرمائے دار چڑیلے ساڈے مگروں لتھ۔ آخری نظم، اس توں بعد اجازت چاہواں گا کہ گل سن سوہنیا، جدوں توں نہیں سی، جدوں میں نہیں ساں، اودوں خورے کون سی تے کیہڑی اوہ گل سی جیہدے توں لڑائی سی؟ گل سن سوہنیا، جدوں توں نہیں سی، جدوں میں نہیں ساں، اودوں خورے کون سی تے کیہڑی اوہ گل سی جیہدے توں لڑائی سی؟ تے تیرے میرے وچ جیہنے کندھ بنائی سی، اوہ وی کوئی شدائی سی۔ شدائیاں دیاں گلاں پچھے دس مینوں سوہنیا، اسیں دوویں لڑ لڑ ہوئیے ہلکان کیوں؟ میں تیری، توں میری، لے لویں جان کیوں؟ شدائیاں دیاں گلاں پچھے دس مینوں سوہنیا، اسیں دوویں لڑ لڑ ہوئیے ہلکان کیوں؟ توں میری، میں تیری، لے لواں جان کیوں؟ او کل پچھے اسیں کاہنوں اج نوں وگاڑیے؟ کل پچھے اسیں کاہنوں اج نوں وگاڑیے؟ اگے ودھ، جپھی پا کے زندگی گزاریے۔ اگے ودھ، جپھی پا کے زندگی گزاریے۔ بہت شکریہ، جیوندے وسدے رہو۔ بہت شکریہ حکیم صاحب۔